السلام علیکم، کیا حال ہے پنجابی بھراوو؟ ٹھیک ہو؟ طبیعتاں فٹ ہن؟ ہور سناؤ، صحت مزاج کیسے ہن؟ کوئی نے کوئی دعا پیار وکھا، کوئی نے رہ گلاں پر نہیں سندے ہو، اتوں لگ جاندیاں تہاڈے میرے خیال وچ تے۔ کوئی نہیں فائدہ ساڈے تے اتنی جدوجہد کرن دا جے تہاڈے کوئی اثر نہ ہووے تاں۔ میں تاں کوئی نہیں ویکھیا بھئی ساڈی وجہ توں کسے چھوہر اپنا کوئی لباس چینج کیتا ہووے، کوئی حقے دا شوقین بنیا ہووے۔ پتہ نہیں یار، اپنے پرکھاں نوں بھل گئے ہو۔ کی مسئلہ ہے، میں تاں نہیں سمجھ آندی۔ باقی گل تہاڈے نال ایہی کرنی سی کہ او کجھ بندے نا مینوں کمنٹاں وچ تے ویسے کال شال تے یا ویسے جیلے میل چال ہوندا ہے، آکھ رہے ہن کہ توں سنگرا ایڈا پنجابی پنجابی کیوں کردا رہنا تے کی فائدہ ہے ایدا تیرے؟ سنگرا بیٹھا ہے۔ امان ہے۔ سنگرا ہے۔ ہاں توں وہ۔ میں تاں نہیں لگدا۔ میں کہ فیس بک بھراواں والے نال کوئی گلاں کر لویا۔ ہاں۔ تے توں ربی آ گیا وا تے گپ تھوڑی جی چنگی ہو ویسی۔ ہور؟ آ بہو ایتھے۔ اج تاں بڑا میں آنا کہ پانی لائی وداں۔ ایتھے لایا، اے قلعہ آئی وٹیاں دا بنیا۔ اچھا۔ ہاں۔ وٹے کے کٹے نہیں جے پانی نال؟ نہیں، پانی لایا ہویا ای نہرے دا۔ اچھا۔ ہاں، ہور سنا توں؟ ہور ٹھیک ہے، واری لائے۔ بکدا ہے؟ بکدا حقہ۔ بکھایا اگے سویرے تے موڑا دورہ شورہ دی کر کے نا۔ میں آکھیا چلو جٹ واری لا لواں، نالے فیس بک والے بھراواں کوئی نصیحتاں کر لواں۔ بڑے دیہاڑے ہو گئے نا، پنجابی کلچر وچ آیا بیٹھا ہے دوبارہ۔ اور رہیندا تے مڑ پنجابی کلچر وچ ہے۔ ویڈیو وچ مڑ اج ڈھیر دیہاڑے بعد بناواں ہے۔ اللہ۔ ہاں، تے او نے بندے آہدے نے بھئی تسی کیوں پنجابی لگے ہوئے تے انج، ہیں؟ ہاں۔ بندے میرے کو پچھدے نے، پنجابی پنجابی کیوں کردا رہنا سنگرا، تے بیلی تیرا وان ہی، سارے تساں ویڈیو پنجابی دیاں چڑھیندے ہو تے کی فائدہ ہے دا؟ انہاں نوں جواب ہے میرا کہ اے پنجابی جیڑی ہے، میں پنجاب دا پتر ہاں، میں پنجابی بولدا تاں، پنجابی میری ماں بولی، میں پنجابی بولدا تاں، میرے پرکھاں، میرے وڈیریاں بولی ہے پنجابی، میں پنجابی بولدا تاں۔ تے ایہدی حفاظت اسی کرنی ہے، کیوں جی؟ انج گل ہے۔ تے یقین جانو، قسم اللہ دی ہے بھئی، اسی لوگ نا اے پنجابی راہ تلے رہنا، پنجابی گل کرنا تے پنجابی کلچر نوں پروموٹ کرنا عبادت سمجھدے ہاں۔ قسم اللہ دی ہے، تسی سمجھنا بھئی اے کوئی ویوز واسطے گل کر رہے ہیں جی، او کوئی نہیں مسئلہ، جتنا ہی اپڑ ونجے ویڈیو، لیکن گل اسی صرف اس توں کر رہے ہاں بھئی سانوں اک بڑا سکون آندا ہے۔ ہن اعوان اس تے میں اتھاں ہی رہندے ڈیرے تے۔ کیوں اعوان، دس نا؟ واقعی۔ جیڑھا اتھے سکون ہے، او اتھے شہر لبھدا ہے؟ نہ۔ انج گلیاں وچ ہیں، کوئی پینٹ پائی ودا تے کوئی موبائل وچ لگو ہے، اتھے اپنے مال ڈنگرے تے کیتی۔ ہاں۔ پانی شوڑا تے کئی ساڈے نال ہوندی ہے۔ جی ہاں۔ ہور سنا، بیلیاں سنگیاں دی سنا، میں تے ڈھیر دیہاڑے ہو گئے، کوئی نہ ملیا شلیا وات مائی کہ نا مصروفیات بڑی۔ شیلی۔ ہے نا، میں نا شہر گیا ہوں۔ ہاں، اج گیا۔ اچھا۔ دو شو دی وی ویندا ہے نا گھر۔ صحیح، صحیح۔ تے مول اور واری لمائے نا۔ ہور کئی سنا لا۔ ہور کوئی نہیں یار، والی بال کھیڈے بڑے دیہاڑے ہو گئے۔ اچھا۔ پلیئر تے تینوں پتہ وا جیڈے ہاں اسی ہیں۔ تے بیلی فیصل ہوراں سارے ٹھیک ہیں سنگتاں؟ فٹ ہیں سارے۔ انہاں بھراواں کوئی گل کر پئے، اسی ہن آ گئے ہیں واپس انشاءاللہ۔ یوٹیوب تے ہی ویڈیو روزانہ ہن آسن، ولاگ دی صورت وچ، جے سان ٹائم مل گیا اپنا کلچر وکھاون واسطے انشاءاللہ۔ جی زندگی تاں پنجاب ہی وکھیسی اسی، اساں توں ہور کوئی نہیں کم ہوندا۔ ساڈے وڈیریاں کول ڈئی ہے وراثت، اسے نوں لے کے اگے چلنا۔ آہدے نہیں کہ او اے خون وچ دلیریاں نہیں لبھ ویندی، اس واسطے پنجاب وچ جمنا پوندا۔ انج گل ہے۔ ہاں، اک او دور آ کہ پٹھان جیڑھے ہن، او ڈر کے انہاں لنگیاں پا لئیاں ہن پنجاب والیاں۔ بھئی سانوں کجھ آکھسن نہیں کوئی۔ آ گل ہوا۔ ہاں۔ مڑے ساریاں انہاں نوں پتہ ہے، ہن کوئی نہیں ہوئے، دسیندے رہساں انشاءاللہ۔ نیکسٹ ویڈیو وچ تہانوں دساں بھئی دلہ بھٹی کون آ۔ تساں کوئی وی نہیں جاندے دلے بھٹی نوں، پنجاب دا شیر او گزریا۔ تے باقی سانوں دعاواں یاد رکھیا ہے۔ تے اسی واپس آ گئے ہاں۔ ہسدے رہو، وسدے رہو، وڈیاں دیاں گلاں نکیاں نوں دسدے رہو۔ دسدے رہو۔ تے توں واری لائے۔ جانیاں سکھ پیا ویکھیں میرے دل دیا جانیاں، کوئی نہیں ہور آزار اسانوں، تیریاں ہن پریشانیاں۔